کوئی سرداریاں غم خاریاں سرداریاں غم خاریاں میں نہیں آکھڑا ہاتھ چاؤ اگلی گال تے سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں غم خاریاں سرداریاں غم خاریاں بولو محمد اتے ختم ہو گئیاں سرداریاں پر سب ہاتھیں بنا ہاں دلداریاں یاریاں دلداریاں تیاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں سرداریاں اقصا دے وچ یوسف گیا اقصا دے وچ یوسف گیا ہن میں کدوں سونا ریا ہن سمجھو اقصا دے وچ یوسف گیا ہن میں کدوں سونا ریا ات شاید تصور جس ویلے حضور آئے نا مسجد اقصا وچ فرمایا اقصا دے وچ اوئے یوسف گیا ہن میں کدوں سونا ریا قدرت دیاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں علی صاحب آپ نے کھڑے ہو کے کہنے تاجدار ختم نے بہت شعر ایسا ہے رتبہ کسے باقی سے پاڑا بھی نہیں نبی ہون کوئی لانا بھی نہیں ہاں اوے رتبہ کسے پاڑا رتبہ کسے نبی ہون کوئی آنا بھی نہیں نبی ہون کوئی آنا بھی نہیں او کیویں نبوت دیاں کل باریاں نبوت دیاں کل باریاں ہن ہاتھ چاؤ محمد اتے ختم ہو گئیاں نبوت دیاں سب باریاں محمد اتے ختم ہو گئیاں آپ سارے جنت ویس دل نہیں مرے دا کئی بندے ناراض نہ تھوے گال اتھے آئی کھڑی اسا کو کام جنت والا کیتا ہے کوئی ایک بندہ کسے میں کیتے ان کام جنت والے کام آپا کیتے نہیں لیکن وال بھی میں آتا اپنی جنت ویسو ظفر شہزاد خیر ہے کیویں آتا اپنی جنت ویسو میں آتا اپنی اپنے کو یقین ہے چڑھ دے سورہ ہی طرح یقین ہے کہ جہاں پڑھے نہ لا الہ محمد او جہنم بن جی نہیں سکتے ساڑا یقین ہے الحمدللہ کیوں نہیں بن سکتے وجہ جنت کیوں ویسو اس واسطے کہ مدفن دے وچ بچاوے کیڑا مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ بچاوے کیڑا پل سرات تو چھڑاوے کیڑا اوے کاکا اسا کوئی لوارسا اوے اسا کوئی لوارسا کیوں کہ لج پالیاں ذمہ داریاں محمد اتے ختم ہو گئیاں لج پالیاں